کدے قرآن کی سنیے یہ تو روڑی گیا گیا مدینے کھڑے میٹھے پہ چومی دن بس ظالمہ مدینے آلہ آتے قرآن جنگ دنانیوں متا توہین کرن کافر مدینے آلہ آتے قرآن دی خاطر ساری زندگی لاگے تو مدینے دی مٹی کھڑا چوم دی قرآن کو روڑیاں سٹی کھڑی ظالمہ ان واسطے دعا کرو توڑے ساڑے اندر منافقت ختم تھی ونجے ایمان خالصہ ونجے تے یہ جڑی ترتیب نظام ہے جڑا یہ ان چشتی صاحب نال میں مشورہ کیتے بھئی اساں ایک تجربہ کیتے دو گالی تو آکو بھی نصیحت دے طور آدھا پیاں کوئی توڑا دوست ہے لیکن بزرگیں فرمائے دوست کو دوست نہ سمجھی دشمن تھی نے پتہ نہیں لگ دا